حسین کر، آیا حسین کر، آیا حسین کر، آیا حسین کر، بندہ معتبر ہونا چاہتا ہے اگر، یا حسین کر، بندہ معتبر ہونا چاہتا ہے اگر، یا حسین کر، یا حسین کر، بڑھ کے دعا بطول دی ماتم سخیدہ کر، بڑھ کے دعا بطول دی ماتم سخیدہ کر، آیا حسین کر، آیا حسین کر، بندہ معتبر ہونا چاہتا ہے اگر، یا حسین کر، یا حسین کر، کہندے نے سارے ماتمی اس کائنات تے، پیراں دی خاص لوڑ نہیں راہ نجات تے، ماتم دی صفتے اوڑ کے ہتھاں دا کر سفر، آیا حسین کر، آیا حسین کر، بندہ معتبر ہونا چاہتا ہے اگر، یا حسین کر، یا حسین کر، تینوں بھی یہ قبول مینوں بھی یہ قبول، دیتا رسول پاک نے سجدے نوں آپ طول، من آکھے یا رسول دا سجدے چ رکھ کے سر، آیا حسین کر، آیا حسین کر، بندہ معتبر ہونا چاہتا ہے اگر، یا حسین کر، یا حسین کر، حیا علی صلات دی ہوندی جد اذان، خیر العمل پکار کے اسی کرنے اعلان، رب دی عظیم ذات نو سجدہ بھی کر مگر، آیا حسین کر، آیا حسین کر، بندہ معتبر ہونا چاہتا ہے اگر، یا حسین کر، یا حسین کر، آنا من الحسین دا کچھ تے خیال رکھ، پاکال دی مودت ساوا دے نال رکھ، دینا جے رسالت سرور دا تو اجر، آیا حسین کر، آیا حسین کر، بندہ معتبر ہونا چاہتا ہے اگر، یا حسین کر، یا حسین کر، اتھرو تے نا حسین دا لکھ کے خراج دے، اے غم بشر دے واسطے غم دا علاج، جگ دی مصیبتاں وچ دیندا وے صبر، آیا حسین کر، آیا حسین کر، بندہ معتبر ہونا چاہتا
سقلین ہر گھڑی دل وچ ہی نئی زبان تو کہنا ہے لازمی دوروں کی تک نہ دوستاں حلقے دے وچ اتر آیا حسین کر آیا حسین کر بندہ معتبر ہونا چاہتا ہے اگر یا حسین کر